لیا لیا باندھی باندھی ان بیٹھی ہے جویں نمازی کشت وچ باندا اکھاں پیاں وسدیاں نے انا للہ پڑھ کے یتیم دا سر مومنا جھولی چ رکھیا جویں ستیاں پتراں نال ماواں پیار کردیاں نے انگلیاں دی کنگھی بنا کے والا پھیر کے آدیے جاگ ویلا اج دور دور تو پردے دار لاہور علی ملکہ نو پرس دے وڑائی جتھے بیٹھیاں میری دعا جے شالا یتیماں دا صدقہ جھولیاں بھر کے اٹھو منت پیا کرنا تو سی زیادہ روے پہلا وین کیتا ہے بچے آنکھ نہیں کھولی بڑی دھی مشہور دیا دی اماں میں جگہ ماں دے سجے پاسے آ بیٹھی ہے جھولی جو سارا ہی ماں دے مومنہ بچی نے ابراہیم دا سجا ہاتھ چاہے ہاتھ چون کے پیا دیے جاگ وے ویر وڈی بہن ملن آئی من نہیں میں سجدہ آیا تو رونے تے تیری آئے نہ نکلے دو وین ہوئے نے بچے آنکھ نہیں کھولی تریجا وین کر لگی ہے نکی جی مشہور دی بھاج پئی اب اماں تو سینا جگاؤ اماں میں جگہ نہیں اماں ودیاں ابراہیم نے سراندی بیٹھیاں مومنہ بچی سید پیرالے پاسے آئی جڑا حالے تک نہیں رنا مومنہ بچی ابراہیم دا سجا پہر جائے پیرا میں تلیاں رخسارا لا کیا دیے جا تیرے پتروں دی زندگی ہوئے تیریاں دیاں دے نصیب سونے ہوں ایڈا سونا پیاروں میں سیدہ دعا دے سکنا یقیناً لاہور علی شہزادی راضی جائے گی علاقے دا مجمع سنی بھائی بھی آئے جس بندے نو ہون رومن نہ آوے میں دعوت دینا کل صبح تین اپنے گھر رومن آئے چھوٹے بچے زیادہ پوری نیندر سمجھے نے مانو اچانک جوانا پہ گئے بچے نیند تو جلدی بیدار نہیں ہوں گے ماں کوشش کر دیئے ستے بچے پھر اکھاں بند ہوں دیا نے ستے ستے ماں دے گل لگ رہے ہیں مدت بعد ماں دوین کرنا پیا ہے ابراہیم دیا اکھاں بند رہی ہیں مومنہ دے گل لگ گئے مونڈے نال لگ کیا دے پائیے ماما غازی جون آواز آندے مامے نو بھیج شاہدہ بابا میں صدقے ہوں پھر آج آپ نے مشہورہ دے نکل جاؤ ادھے نہیں دیکھ کریمی سیدہ محمد ادھے نہیں تیرا شکریہ سن کٹھیاں ڈک دے تو ٹور جا ادھے نانا میں کل سہرا کے سامنے کے جواب دے جاؤ میری بیوی دویسی فرمائیں دے ساری محبت جرمیں تو قتل ہو ویسے ادھے میں فیصلہ کر چکا میں کشتی نجات دا سوار بننا فصلے بڑا بھرا نکے دا مو چمکیا دے تیری خیر ہے تیریاں نکیاں دھیاں رون ویسے موت ماتم کر کیا دے میریاں دولے توڑیاں چھیرا مردیاں نے مر جان میریاں اے پھر آؤ گئے 77 میلان دا کوفہ انڈٹ موڑ چھوڑیاں گلیاں آج بھی موجی آلے لائٹ بند ہو جے راتی تو گلیاں پر ٹوڑنا میں تین پتہ لگ بے اندازہ ہوں بے اگو موڑے اگے گلیے اگے دیوارے اتنا واقف گلیاں چاہاں کدی مکہ اس دیوار پہ کدی اس دیوار پہ اگے کے وڈائے نکے پیچھے پیچھے میرا آدھا دامن پکڑے کدی کدی آدھوی میں تھک پہ تھوڑی جی ہمت کر متے بہنہ نو مل پھوے تیریاں کندہ چرومن دا آواز آوے تے سمجھیا جو رکیہ سہن آئی ہوئی ہے ممبر دی قسم موجیاں لیا لیا ٹور دے وڈے نو ٹھوکر لگی ہے منہ دے باہر جھنا ہے اتے چھوٹا جنے ہے ہاتھ لایا ہے کوئی پتھر نائی پیوں دی لاش پہ رو رو
فوجاں دے ہتھ آ کے کچھ روایتاں نے سال قید رہے، اگلے سال عید والے دن شہادت، لمبیاں کہانیاں یتیماں دیاں، تقدیر آکھاں شہزادیاں نو قاتل دے گھر لے آیا، یہ حارس ملون اس دے گھروں مومن آئی، یہ انہیں راز ہے جنہیں آسیہ فرعون دے گھر مومن آئی، ایک نبی دی پرورش واسطے اللہ ایڈے وڈے گھر کافر دے گھر آسیہ مومنہ بھیجنا موجی آلے جڑی میں نے سمجھ آئی ایڈے وڈے حارس دے غیرت دے گھر دی بوئی مومنہ اس واسطے اللہ بھیجی آئی رقیہ دے یتیم آمنی بستر آبا اتلے کمرے بستر بنا دیتا ادھی راتی کتا لال تھی حرامی گھر آیا کھانا دا بھوک نہیں پانی دا پیاس نہیں انعام تو رہ گیا نس گئی ہے مسلم دی جوڑی کدی لبدی آج وڈے نام ملنے ادھی حیاء کر ظالمہ کل احمد مختار نمو کیڑا بھی کھانا اتنی دیر میں بچیاں دے گریے دی آواز آئی ادھا لگ دے شکار تے میرے گھر بچیاں دا گریہ بدے اس آکھے کسے ہمسائے دے اس نے دے نہیں وارسالے ہوں دے تے کوئی نہ نو چپ کرانا یہ آواز اس سمت سے چھتے آئے اگے تالے اس پتھر مارے چابی مندارے مومنہ نہیں دیتی کتے دے بچے نال تالا تروڑے قرآن دی قسم ماتمیاں پتھر جندرے تے نہیں لگدا ماں دے کلے جج پیا لگدا تالا ٹوٹائے بے غیرت اندھیرے کمرے جھت مارنے شروع کی تھے شہزادے کدی اس دیوار نال کدی اس دیوار نال کتے دے بچے دا سجے آدیاں ولیاں بڑے دیاں والا چاہیے کھپے آدیاں ولیاں چھوٹے دیاں والا چاہیے جا کے بے غیرت حسدہ باہر نکلے ہیں شہزادیاں دے قد چھوٹے آن پیر زمین تو بلانا جس سے مرحوم شاعر لکھیا ہے منحوس اقا دے پنجے تابوت تیار و سان میرا دل میں آخری حصے لوین کرن دے شہزادے دے تابوت آوان ساری رات سکونہ نال بدے رہے بیوی آدھی رہی ہو ظالمہ حیاء کا ایک گھر تنغازی عباس بنوا دیتا 38 ہجری تو شہنشاہ وفا دے گھوڑے دا سائی سائن تین رشتہ کوئی نہیں دیندہ میرے نال عقد کرایا مالک وہ آنکھیں میرا گھر کوئی نہیں سرکار وفا گھر بنوا کے دیتا اور کتیا ویڑا یاد کر جدم تو غازی دے پیری پہ گیا کئی علی دا پتر ایک باری میرے گھر آتا میرے حیش رکھنی غازی گھوڑے تے چڑھ کے آیا ہی تے تم ایسے کھمنال غازی دا گھوڑا بننے آئی جلالی آلے دا پتر ڈاڈا روندائی میں پوچھے کیوں روندے ہو میرے سر تے ہاتھ رکھ کیا دیا نینو آکی جتھے حیوان بننے نہیں انسان کتنا بے غیرت ہے کتنی جلدی احسان بھول گئے ستونہ نال عیدہ دن چڑھیا گلے چرسیاں پا کے جویں مسلمان قربانی والے جانور پکڑ دے فرات دے کنارے تلیا دے چولے لاؤ اج اے بٹن اس دوری تنیاں ماما گنڈ دے دینیاں انہاں بچوں کو سمجھان واسطے بڑے لحال ہے لیکن وعدہ مانگا چھوٹا بچہ 5 سالہ دا کوئی کیفیت سمجھ سکتا ہے چھوٹے بچے این کر کے ہاتھ کر لینا فرمایا میرے مامے دیا انسان یاد فراد اکنا لائی قرآن دی قسمیں اس میرے دے بچہ نو غازی دے اتنا مان آئی بابے دا نا نہیں لیا مامے ہمیں کسے دا نا نہیں لیا نکا حق بن کیا دے میرے مامے غازی دے سان یاد ظالمہ انہا کر اس گل کی کیے بچہ ڈر گیا وڈا وے کیا دے کیوں ڈرنا ہے کیوں رونا ہے رو رو کے پیادہ ہے آ یاد گیا ہے کیوں ماں اجڑی میں نو وال وال چم دی رہی ہے بٹن پھلی لینا آئے ہو چولے آدھے ہو جلدی کرو چولا لاؤ بٹے لہا لے چھوٹے
چھوٹے لحمن لول نہیں آتا کوئی اس کیفیت دی جائے تو میں آخری عین کر کے تابوت بلاواں بچے چھوٹے دی کیڑی حالت جسم کرتا ہے ہر سی ننگی تلوار بھرا دا چولا لتھیا کدی مکے الوے دے کدی بھرا الوے دے کدی ہر سالوے دے جدن بچے دی نظرہ پردہ کھا دے تے کتے دے بچے تماچا مار کیا کہ چولا لہا نکا ڈرے ہے تے مون دے باہر مٹی تے جھنے ہیں بھائی کے وڈا آیا ہے اس نکے دا این لہایا ہے جنہیں میت دا لہایا جانا ہے چولا لہا کے پھرا دے مون تے مورا کے پیادہ ہے پڑھ انا للہ ہون اللہ چاہ چولا راویت نہیں سجنا گا اور نہیں ماں اپنی کو آئیو مل سنگ دے نہیں ماما مدا تو تو آنا نکا رو رو کے پھیکا دے کر میں تو گل نہیں کھل دی لہگے چولے آگا گردن جھکاؤ سب تو پہلے بٹے گردن جھکائی جھکے پھرا دی گردن ابراہیم دیکھئے وقت ہو گیا سی بچنا کوئی نہیں جلدی دنال اپنا گل پھرا دے گل تیرا کیا دے پہلے میں نو مار بڑا اٹھ کیا دے ظالمہ تو مار میں اسی مرین ہے تیرا ہاتھ روکنا لا کوئی نہیں سن چھڑانا لا کوئی نہیں اللہ دا نائی پہلے میں نو ماری میں پھرا دا جنازہ نہیں دیکھ سکتا چھوٹے نو والا تو پکڑ کے پیچھے ہٹایا سین کے سجر میں کھلو گیا اتھے پھرا گردن چھکائی 12 سال بعد شہادت دے لیکن بزرگ دا کریں روایت این پڑھ دے آنے دے اسباب گریہ میں پڑھنا چاہنا جتھے مسلم دیاں دیاں امام وقت دے قریب آکیا دیاں مولا سن عید پھرا ملا امامہ دن میرا پتر یمنی دور دیواں یا چادر دیواں نکے نکے حد بن کے مسلم دیاں دیاں نے یمنی نہیں سن اصلی ملا سیدہ دے آج نہ ملو نہیں تے مروے سو نہیں ماما سن آج ملا مامیاں تے بڑے مانوں دل امام نے انگلیاں بلند کیتیاں نے بہنا نگاہ کیتی ہے زمین دے فاصلے سمٹ گئے نے کوفے دا شہر فرات دا کنارہ چولے لتھے ہوئے امامے لتھے ہوئے گردنہ چھپیاں ہویاں نکی دھیا دیئے ماما اللہ دا نائی ہاتھ ایتھے رکھی میں اماں نو بلائی لے آوا موجی آلے آلے آپ آج پئیے مسلم دی بھی جتھے ماں بیٹھی آیا دی اماں کپڑے چھوڑ ماما پھرا پیا ملندہ ہے میری سے لاہور علی آیا دی ماں صدقے کتھے آئے فرمایا ماما موزے نال پیا بلندہ ہے موجی آلے آلے آمین ممبر دی قسمیں جدر بہن بلا من گئی آئی دو میں موجود آن